الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. آواز کھولو ذرا، کٹن ختم کرو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا، صدیق عمر عثمان کرار بڑا سونا. میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا، صدیق عمر عثمان کرار بڑا سونا. کیا شان گئے اللہ اللہ دیتا آقا آپ مسلح. کیا شان گئے اللہ اللہ دیتا آقا آپ مسلح. میرے سوگنے علی بھی واللہ ہے پھڑیا صدیق
صدیق دا پلہ ہے پھڑیا صدیق دا پلہ ہے دردی اطاعت دا ہے دردی اطاعت دا ہے معیار بڑا سونا میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا کیا شانہ پایا یارا ان نالم نال مزارا کیا شانہ پایا یارا ان نالم نال مزارا میں ویکھا اکھیاں ٹھارا اپنی جندڑی اونا تو وارا پاکاں دی محبت دا پاکاں دی محبت دا پاکاں دی الفت دا اظہار بڑا سونا میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا میرے سوہنے آقا دا ہر یار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی ماشاءاللہ میرے تو قبل خطیب پاکستان بلبل قرآن حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب اور مبلغ اسلام حضرت مولانا حافظ محمد عمران شریف الہبادی حافظہ اللہ اور دیگر علماء کرام تو صاحباب نال ہم کلام ہو چکے اللہ تعالیٰ تمام علماء کرام دا بیان کرنا تو صاحباب دا سماعت کرنا اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے جس طرح تو صاحباب دے علم دے اندر آج دائی پروگرام بھائی میر محمد عرفان صاحب انہ دے برادران نے اپنے والدین دے عمرے تے جان دی خوشی دندر اس پروگرام نو ترتیب دیتا ہے میری دعا ہے اللہ تعالیٰ اس فیملی دے جتنے بھی افراد عمرے واسطے جا رہے نے اللہ تعالیٰ سارے دا جانا اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے اللہ تعالیٰ اسی جتنے آ کر کے بیٹھے ہیں سانو سارے بار بار مکے مدینے دیاں حاضریاں نصیب فرمائے کہہ دعا آمین اللہ سانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ نے قرآن پاک نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم فرمایا میرا پیغمبر میرے محبوب مومنہ نو جان تو زیادہ عزیز اور پیارے اور نبی پاک علیہ السلام دیاں بیویاں مومنہ دیاں روحانی ماوان ہر مسلمان نو نبی پاک علیہ السلام دے محبت کرنی چاہی دی پیار کرنا چاہی دے اپنے مال تو بڑھ کے اہل و عیال تو بڑھ کے رشتہ دار تو بڑھ کے کاروبار تو بڑھ کے اپنی دکان تو بڑھ کے اپنے مکان تو بڑھ کے حتیٰ کہ اپنی جان تو بڑھ کے نبی پاک علیہ السلام نے پیار کرنا چاہیے جڑا بندہ نبی پاک علیہ السلام دے اپنی جان تو زیادہ پیار نہیں کردا وہ بندہ مومن ہو سکتا نہیں دلیل کیا ہے نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دے
ایک دن سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دن چل دے جا رہے، چل دیاں اچانک حضرت عمر رضی اللہ تعالی کو نبی پاک نو کہن لگے سونیا میں تواڈے نال بڑا پیار کرنا، تواڈے نال بڑی محبت کرنا۔ آپ فرماندے نے عمر کتنا پیار کرنے؟ حضرت عمر کہندے نے سونیا سارے جہان تو بڑھ کے تواڈے نال پیار کرنا۔ نبی پاک فرماندے نے کیا اپنی جان تو بڑھ کے بھی ساڈے نال پیار کرنے؟ حضرت عمر کہندے نے لا سونیا جان تو ود کے نہیں۔ نبی پاک علیہ السلام دے او صحابی نے جنہوں نبی پاک نے دعاواں منگ کے لے۔ آپ فرماتے ہیں عمر سن لے انی دیر تک تو مومن نہیں بن سکدا جنی دیر تک سانو اپنی جان تو ود کے پیار نہیں کر لیندا۔ حضرت عمر کہندے نے سونیا اج تو بعد جہان تو بڑھ کے بھی پیار کرانگا، اپنی جان تو بڑھ کے بھی تواڈے نال پیار کرانگا۔ ایک بات دا تے پتہ چلیا انی دیر تک بندہ پکا مومن نہیں بن سکدا جنی دیر تک بندہ نبی پاک علیہ السلام دے نال اپنی جان تو بڑھ کے پیار نہیں کر لیندا۔ ہن پیار دا مطلب کیا ہے؟ رحمت کائنات نے صلوات و سلام 8 تو 1400 سال قبل اس دنیا تو رحلت فرما گئے۔ آپ اپنے روزہ پاک دے اندر آرام فرما رہے ہیں۔ اسی نبی پاک نال کیویں محبت اظہار کر سکنے ہاں؟ نبی پاک دے طریقے نو اپنا کر کے، آپ دیاں حدیثاں تے عمل کر کے، نبی پاک علیہ السلام دی سیرت نو اپنا کر کے، دوسرے لفظاں دے اندر انج کہہ لو جو نبی پاک نو پیارا سی وہ سانو بھی پیارا ہونا چاہیے۔ جدے نال نبی پاک دی محبت سی ساڈی بھی اودے نال محبت ہونی چاہیے۔ جدے نال نبی پاک پیار کر دے سن سانو بھی اودے نال پیار کرنا چاہیے۔ جو نبی پاک نو پسند سی سانو بھی وہ پسند ہونا چاہیے۔ اور ایسے بات دا تذکرہ اللہ تعالی اپنے قرآن پاک دے اندر فرمایا، سننا اللہ دا قرآن اور اپنا ایمان تازہ کر دیا جانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا سونیا کائنات دے لوگاں نو اعلان کر دیو اگر تسی چاہندے ہو کائنات دا رب تواڈے نال پیار کرے، کائنات دا مالک تواڈے نال محبت کرے، پھر تانوں کی کرنا ہوئے گا؟ فاتبعونی میرے پیغمبر دی پسند دا خیال کرنا ہوئے گا، نبی پاک دے طریقے نو اپنانا ہوئے گا، رحمت کائنات علیہ السلام دے پیچھے پیچھے چلنا ہوئے گا۔ کی مانا؟ بچپن نبی پاک دی پسند دے مطابق، لڑکپن نبی پاک دی پسند دے مطابق، جوانی نبی پاک دی پسند دے مطابق، دن تے رات نبی پاک دی پسند دے مطابق، صبح تے شام نبی پاک دی پسند دے مطابق، تجارت تے کاروبار نبی پاک دی پسند دے مطابق، شادیاں تے غمیاں نبی پاک دی پسند دے مطابق، اٹھنا نبی پاک دی پسند دے مطابق، بیٹھنا نبی پاک دی پسند دے مطابق، لیٹنا نبی پاک دی پسند دے مطابق۔ اے کائنات دے مالکا تیرے بندے سوال کر دینے اگر ساڈا ہر عمل تیرے نبی پاک دی پسند دے مطابق ہو جائے گا تساں پھر کی عطا کرو گے؟ فرمایا فاتبعونی یحببکم اللہ۔ زمین تے میرے پیغمبر دی پسند دا خیال کرو گے میں آسمان تے بیٹھ کر کے تواڈے پیار کرانگا۔ ویسے تے نبی پاک نو بڑیاں ساریاں چیزاں پسند، لیکن اڈ دی کانفرنس دے حوالے نال میں جو بیان کرنا چاہنا رحمت کائنات علیہ السلام نو پسند کیا سی؟ میرے پیغمبر علیہ السلام نو اچھا تے خوبصورت کیڑی چیز لگ دی سی؟ میرے ول ویکھنا توجہ کرنا، اللہ اللہ میں قربان جاواں۔ نبی پاک علیہ
सलाम दे सहाबी बयान करते ने एक दिन असर दी नमाज दा वक्त है खुदारा तवज्जो मेरे वाल एक सेकंड भी जाया न करना अल्लाह दा वास्ता मेरे पैगंबर सलाम तशरीफ फरमाओ सही बुखारी के अंदर बात मौजूद है असर दा वक्त करीब करीब है मेरे पैगंबर सलाम बार बार आसमान वल चेहरा उठाते ने सुभान विचों गल कोई नहीं करते नबी पाक सलाम दा दिल करदे कायनात दे मालिका साडा किबला बैतुल मुकद्दस दे बजाए बैतुल्लाह बन जाए अल्लाह सुभान चो मेरे पैगंबर गल कोई नहीं करदे आसमान वाले रब ने आसमान ते वेखिया ना अरशां वाले रब ने अरशां ते मेरे पैगंबर दी पसंद दी कदर कीती अल्लाह ने आसमाना तो कुरान पाक नाज़िल फरमाया अल्लाह फरमाते ने कद नारा तकल्लुब वजहिका फिस्समाअ फलनुवल्लियन्नका क़िबलतन तरज़ाहा ववल्लि वजहका शत्रल मस्जिदिल हराम फरमाया सुनिया तुहाडा बार बार आसमान वल वेखना सानू एडा चंगा लगे एडा प्यारा लगे सुनिया महबूबा मैं रब कहना जिधर नू तुहाडा दिल कर दे उधर नू मुंह करके नमाज पढ़ लो असीं ओनू ही किबला बना छड्डांगे अल्लाह को अकबर लामा कुर्बान जावा बड़े प्यार नाल बातां समात कर दिया जाना मेरे पैगंबरी सलाम दा पसंदीदा किबला बैतुल्लाह है मेरे पैगंबर नू मक्का पसंद है बैतुल्लाह पसंद है ओए लाहौरिया अल्लाह दी कसम साडे अंदरों कईयां मक्का पाक वेखिया बैतुल्लाह शरीफ वेखिया मदीना शरीफ वेखिया ते कईयां नहीं वेखिया जिन्ना वेखिए ओ तड़पते पै ने जिन्ना नहीं वेखिया ओ तरसते पै ने कहंदे ने ए पर लग जान ते उड़ के जाके बैतुल्लाह दियां खादरियां लगवा लिए मदीना पाक दियां खादरियां लगा लिए मेरे पैगंबर क्यों न तड़पण रहमत कायनात दा ते बचपन भी बैतुल्लाह नु वेंदियां गुजरिया मेरे पैगंबर दा ते लड़कपन भी बैतुल्लाह नु वेंदियां गुजरिया नबी पाक दियां जवानियां भी बैतुल्लाह नु वेंदियां गुजरियां मेरे पैगंबर ने अपनी जिंदगी दियां तकरीबन 50 बहारां बैतुल्लाह नु वेंदियां गुजारियां इतना प्यारा मेरे पैगंबर सलाम नु बैतुल्लाह हजरत सहाबी बयान करते ने बरा इब्ने आज़म रज़ी अल्लाह तान को फरमाते ने इस असर दे वक्त किबले दी तब्दीली दी आयतां नाज़िल होईयां ने इधर फजर दी नमाज एक सहाबी ने एंड कुबा बस्ती के अंदर अदा कीती है कुबा वालियां नु गले तक पता कोई नहीं लगया कि किबला तब्दील हो गया ये बैतुल मुकद्दस वाली मुंह करके नमाज पढ़ते पैने रुकू दी हालत के अंदर ने मेरे पैगंबर दे सहाबा अल्लाह अल्लाह में कुर्बान जावा ते सहाबी आवाज लगा करके कहंदे साथियों मैं नबी पाक सलाम नु वेख करके आया रहमत कायनात ते बैतुल्लाह वल मुंह करके नमाज पढ़ते पैने अल्लाह दी कसम मैं सहाबा दे जज्बे तो सदके जावा सहाबा दे प्यार तो सदके जावा सहाबा दी अकीदत तो सदके जावा मेरे पैगंबर दे सहाबा ने ये नहीं सोचिया चल रुकू तो उठ के बैतुल मुकद्दस तो बैतुल्लाह वल मुंह कर लेने आ नहीं रुकू दी हालत दे अंदर ही बैतुल मुकद्दस तो बैतुल्लाह वल मुंह कर ले और कयामत तक आने वाले लोगों को पैगाम दिता है कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह दे सहाबा ने पैगाम दिता जो नबी पाक नू पसंद सी ओ सानू भी पसंद है फिर मुहब्बत दिल को ना शुरू के अंदर कह जावा सहाबा से लगा यारी के बेड़ा पार हो जाए और यारी लड़ी चाहिए फिर को सुभान अल्लाह इंज नहीं यार मोहब्बत नाल को सुभान अल्लाह की गल बोल दे क्यों नहीं तुहानू मसला की है को सुभान अल्लाह सहाबा से लगा यारी के बेड़ा पार हो जाए तेरा भी रबी के जन्नत में
مخل تیار ہو جائے شیخ عباس سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے تو جو میرے وال نبیوں میں رسولوں میں محمد کی چنیدہ صلی اللہ علیہ وسلم نبیوں میں رسولوں میں محمد کی چنیدہ گئے صحابہ بھی ملے چن چن کے یہ یار ہو جائے صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے اور بڑا قابل توجہ جملہ تواڈے ایمان نو ٹیسٹ لان لگا ماں ویکھنا چاہنا ماں کتنا کو دل جندر صحابہ دا پیارے بڑا محبت بھریا جملہ جو دیکھا میرا ہجرت کے وہ اب سوئے گے پہلو میں جو دیکھا میرا ہجرت کے وہ اب مدفن کے پہلو میں اگر شک ہے تو روضے پر نظر گوار ہو جائے اگر شک ہے تو روضے پر نظر گوار ہو جائے ایک باری سارے مل کے پڑھ کے وکھا دیو صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے تیرا تیرا بے کہ جنت میں مغل تیار ہو جائے اللہ دا قرآن کی اعلان کر رہے اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین اللہ اللہ میں قربان جاواں آئیے میرے پیغمبر نو مکہ بھی پیارا تے بولو مدینہ بھی آڈے انشاءاللہ مکہ مدینے دیا میں توڑے گلنا کرنا چاہنا مکہ بھی پیارا تے مدینہ بھی مکہ بھی شان والا تے مدینہ بھی اللہ جڑے بول دے پہنے ایسے سال مکہ مدینے دیا خاطریاں نصیب فرما تے جڑے نہیں بول دے اللہ انہاں نو بھی نصیب فرما اللہ اللہ بڑے محبت دیا گلاں بڑے پیار دیا گلاں مکے دی گل کریے اللہ دا قرآن بولے آؤ اللہ فرماتے نے اِنَّا اَوَّلَ بَيْتِمْ وُزِيَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ فرمایا پہلا گھر اللہ دا بیت اللہ جڑا مکے جندر موجود ہے اللہ اللہ میں قربان جاواں مکہ شہر کیڑا شہر ہے جس شہر کے اندر میرے پیغمبر پیدا ہوئے کیڑا شہر مکہ جتے میرے پیغمبر علیہ السلام دا بچپن گزریا جتے نبی پاک دا لڑکپن گزریا جتے نبی پاک دیاں جوانیاں گزریاں مکہ شہر دیاں عظمتاں والے جدو بندہ پاکستان تو عمرے واسطے نکل دے احرام
من لیندا ہے اللہ اکبر اللہ دی قسم جویں جویں مکہ پاک قریب آندا جاندے اوویں اوویں دل دیاں دھڑکناں تیز ہوندیاں جاندیاں نے اج بندہ جا کے جدے ایئرپورٹ تے اتر دے او تو بس وچ بیندے اج مکے دے اندر داخل ہو جاندے بابے فاہد تو بندہ داخل ہوئے دیگر جناب دروازیاں تو داخل ہوئے اج چل دیاں جدوں بندے دیاں نظراں بیت اللہ تے پیندیاں نے اللہ پہلی نظر دے اندر زندگی دے سارے گناہ معاف کر چھڑدا ہے اللہ اکبر اللہ جدوں بیت اللہ تے بندے دیاں نظراں پیندیاں نے اللہ دی قسمیں 8-10 گھنٹیاں دے سفراں دیاں تھکاوٹاں مک جاندیاں نے اللہ مینوں گل یاد آئی ہے تے کیوں نہ شروع دے اندر تڑپا جاواں میں گے مان رب دے جیڑے بن جاندے میں گے مان رب دے جیڑے بن جاندے میں گے مان رب دے جیڑے بن جاندے رب کرم کردا او بخش جاندے ماشاءاللہ بابا جی نیاز صاحب جا رہے نے انہاں دے گھر والے جا رہے نے فیملی والے جا رہے نے نصیباں دی گل ہے اللہ تانوں بھی لے جائے مینوں بھی لے جائے بار بار لے جائے ہر سال لے جائے کہہ دو آمین اور میں کہ مان رب دے جیڑے بن جاندے رب کرم کردا او بخش جاندے جیڑا کعبے جاندا نہیں خالی آندا نہیں خالی آندا میں کہ مان رب دے اللہ ادھر میرے وال ویکھنا جد کعبے اتے جا نظر پیندی جد کعبے اتے جا نظر پیندی غم بھولن جاندے سینے ٹھنڈ کے پیندی غم بھولن جاندے سینے ٹھنڈ کے پیندی کیونکہ جیڑا کعبے جاندا نہیں خالی آندا نہیں خالی آندا میں کہ مان رب دے جیڑے بن جاندے رب کرم کردا او بخش جاندے اینا جملیاں میں بیت اللہ دے مطاف دے اندر بیٹھ کر کے ترتیب دیتا بڑی محبت اور سماعت فرمانا کوئی فرق کوئی نہیں سب گورے کالے کوئی فرق کوئی نہیں سب گورے کالے اوتے چھک دے ویکھے سب تاج والے کوئی فرق کوئی نہیں سب گورے کالے اوتے چھک دے ویکھے سب تاج والے کیونکہ جیڑا کعبے جاندا نہیں خالی آندا نہیں خالی آندا میں کہ مان رب دے اور بڑا بڑا جملہ ہن بھی نہ بولے تے قسمت تیری مقدر تیرا اللہ اللہ اوتے بد تو ود کے قدرت دی نشانی اوتے بد تو ود کے قدرت دی نشانی اوتے بد تو ود کے قدرت دی نشانی جنت دا پتھر زمزم دا پانی جنت اوتھے ود تو ود کے قدرت دی نشانی اوتھے ود تو ود کے قدرت دی نشانی جنت دا پتھر زمزم دا پانی جنت دا پتھر زمزم دا پانی کیونکہ جیڑا کعبے جاندا نہیں خالی آندا نہیں خالی آندا اوتے بہ کے بھی میں دعا کیتی تے ایتھے بہ کے بھی کر لگا تسی آمین کہہ دینا اے دعا کہ میری مولا قبول
قبول کر لئی، یہ دعا کہ میری مولا قبول کر لئی، ہر سال جاواں منظور کر لئی، ہر سال جاواں منظور کر لئی، کیونکہ جیڑا کعبے جاندا نہیں خالی آندا، نہیں خالی آندا۔ اللہ اللہ میں قربان جاواں، اوتھے بندہ جاندا گناہاں دا بھریا، اللہ دی قسم بندہ عمرہ کر کے فارغ ہوندے، اللہ تعالیٰ گناہاں تو پاک کر دیندے۔ اے خضر اسود تو بندہ اللہ جناب طواف دا آغاز کر دے، پتہ جنا خضر اسود کیڑا پتھر ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ خضر اسود نوں بوسے دیندے، کل قیامت دا دن ہوئے گا، اللہ خضر اسود نوں زبان عطا کرے گا، جنہیں جنہیں خضر اسود نوں بوسے دیتے او دے خاک دے اندر خضر اسود سفارشاں کرے گا۔ اللہ اکبر، اللہ اگے ملتزم آ جاندے، پھر خطیب آ جاندے، ایڈ بندہ چکر کردہ جاندے۔ اگر میں ڈیٹیل نال بیان کراں بات لمبی ہو جائے گی۔ رکنے جوانی تو لے کے خضر اسود تک بندہ دعا پڑھدا، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ اللہ میری دنیا بھی بہتر بڑھا دے، آخرت بھی بہتر بڑھا دے، اللہ مینوں اگ جہنم دی اگ تو بچا لے۔ بندے دے 7 چکر مکمل ہوندے نے، اللہ اکبر، مقام ابراہیم تے چلا جاندے، او جگہ جس جگہ تے بارے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نوں کہندے نے سونیا دل کر دے تے 2 رکعت نماز ادا پڑھ کر لیے۔ میرے پیغمبر فرماندے نے عمر حال تک اللہ نے آسماناں تو وحی نازل نہیں کیتی، کائنات تیرا اپنی آسماناں تو قرآن پاک نازل فرمایا، وَاتَّخِذُوا مِن مُقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ اللہ اکبر، ایتے 2 رکعتاں پڑھیاں، اے تو ذرا بندہ پیچھے نو گھومدا اے، ایتے جناب زمزم دیاں ٹوٹیاں لگیاں ہوئیاں نے، اللہ کولر پے ہوئے نے، اللہ دی قسم بندہ پانی پیندا جاندے، اللہ رحمتاں کردا جاندے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ زمزم نو جس عرب تے جس نیت دل پیندے، اللہ او دی نیت نو تے ارادے نو پورا کر چھڑ دیندے۔ اللہ اکبر، کائنات رب او دیاں آرزوؤں تے خواہشاں پوریاں کر دیندے۔ دعا کر اللہ او تے جا کے رج رج کے زمزم تیم دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، جتے ٹر دریا لوگو کونین دوالی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، مکہ شہر نرالا ہے، جتے جمعہ کملی والا ہے، مکہ شہر نرالا ہے، جتے پیدا ہویا کملی والا ہے۔ انہاں شہراں دی رب سونے کیتی خود رکھوالی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، ہر مین چلے جاؤ اکھی ویکھاؤ کنی سنیاؤ، کیا میں ناراں وچوں گونج دیے جو اذان بلالی ہے، میں ناراں وچوں گونج دیے، میں ناراں وچوں گونج دیے جو اذان بلالی ہے، ابو بکر عمر نرالے نے پھول خوشبواں والے نے، ابو بکر عمر نرالے نے
فل خوشبواں والے نے انہاں پھلاں دے وچ ستا سونے باغ دا مالی انہاں پھلاں دے وچ ستا سونے باغ دا مالی ایک باری سارے مل کے پڑھو مکے تے مدینے دی کیا شان کیا شان او جدا مدینے دا نام لینو دل نہیں کردا جدا مکے دا نام لینو دل نہیں کردا میں کہنا دل سڑ جائے جدے دل دے اندر جس دل دے اندر مدینے دا پیار نہیں جس دل دے اندر مکے دا پیار نہیں ایک باری گونج جانی چاہیے حویلی اللہ مکے تے مدینے دی کیا شان ہائے ہائے کیا شان میرا لیے مکے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو مکے دیو نی گلیو مدینے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو تساں راج راج تک آئے تساں راج راج تک آئے او جی کملی کالی مکے تے مدینے دی کیا شان نرالی اللہ میں قربان جاوا بندہ زم دا پانی یہ کام نہ کرو یہ ٹھیک نہیں ہے پیسے سٹنا نہ علماء دی شان نہیں جو محبت کرنی ہے تے اے سامنے رکھ دیو اے طریقہ نہیں ٹھیک تو جو کرنا مکے تے مدینے دی کیا شان نرالی اللہ اللہ میں قربان جاوا رات مکہ بھی آلہ مدینہ بھی آلہ بڑے پیار دیاں گلاں بڑی محبت دیاں گلاں بس تواڈی محبت چاہیے تواڈی توجہ چاہیے اللہ دی قسمیں ایمان والے او پیارے دا نام ہے محبت دا نام ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے طریقے نو بنایا جائے ادھر میرے وال ویکھنا میں بڑی قابل توجہ گل بیان کر لگا بندہ انج کر کے اللہ کو اکبر زمزم دا پانی پیندے پانی پین دے بعد بندہ صفا تے چلا جاندے صفا تو مروا تے مروا تو صفا تے 7 چکر لگاندا ہے پتہ صفا مروا کیڑی جگہ جدے بارے قرآن کہندا ان الصفا والمروہ من شعائر اللہ صفا مروا اللہ دیاں نشانیاں اندروں نشانیاں نے اے پتہ کیڑیاں نشانیاں نے اینے کر کے سیدنا ابراہیم علیہ السلام نو آسمان والے رب والوں آرڈر آئے میرے خلیل اپنی بیوی نو تے اپنے بچے نو میرے گھر دے قریب چھڑ کے آنا خدا را توجہ کرنا غور کرنا کاری یاسین بلو شام میرے تو پہلا اللہ والدین دی عظمت بیان کر کے گانے میں ایک گل بیان کر کے جانا چاہنا بڑے پیار نال سماعت فرمانا حضرت خلیل اللہ نے اپنے بیوی بچے نو چھوڑیے تھوڑا جہا راسن پکڑائے اے جو واپس ٹر پے سجیدہ خاجرہ دوڑ کر کے حضرت ابراہیم دا پلہ پکڑ لیندیاں نے کہندیاں نے اللہ دے خلیل سانو کیوں چھڑ کے جاندے پیڈے اتنی دیر بعد اللہ نے بیٹا عطا کیتے میرے وال نہیں ویندے تے اپنے معصوم بچے وال ویکھ لو اللہ اکبر اللہ حضرت ابراہیم کوئی جواب نہیں دیندے حضرت ہاجرہ کہندیاں نے اللہ دے خلیل چلو انہاں دس دیو اپنی مرضی نال چھڑ کے چلے جے یا رب دے حکم نال چھڑ کے چلے جے حضرت ابراہیم نے آسمان والے اشارہ کیتا نا تے بی بی نے حضرت ابراہیم دا پلہ چھڑ دیتا تے رب دا پلہ پھڑ لیا پتہ کی کہندیاں نے اذ اللہ یزین اللہ ابدا اللہ دے خلیل جے اللہ دے حکم نال چھڑ کے چلے جے پھر ساڈا رب سانو کدے ضائع نہیں کرے گا اللہ دے خلیل نے کر کے پہاڑی دی اوڑ دے اندر چلے گئے لوگوں باپ باپ ہویا کردا ہے او باپ او ابراہیم جڑا آگ دے اندر چھلانگ لگان لگیا نہیں ڈولیا او ابراہیم جڑا اپنا وطن چھڈن لگیا نہیں ڈولیا پر اج اولاد دی محبت نے حضرت ابراہیم نو خط چکن تے مجبور کر دیتا ہے اج پہاڑی دی اوڑ دے اندر
کھڑیا ہو کے حضرت خلیل کہندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ اے کائنات دے مالکا میں جنگل بھی آبام دے اندر تیرے گھر دے کول اپنے بیوی بچے نو چھڑ کے چلا وا، اللہ تے آبادیاں کوئی نہیں، اللہ تے فصلاں کوئی نہیں۔ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ، اللہ میں اس واسطے چڑھ کے چلا کہ میری اولاد نمازی بن جائے۔ فاجعل افئدة من الناس، مالکا تے آبادیاں کوئی نہیں، میں تیرا خلیل دعا کرنا اللہ تے رونقاں لگا دے، تے بغارا لگا لے۔ اللہ دی قسمیں حضرت ابراہیم دیاں دعاواں نو ایسا رنگ لگے آج جا کے ویکھو تے پیر رکھن دی جگہ نہیں لبدی۔ فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات۔ مکے دے اندر کسے قسم دا کوئی بھی پھل نہیں پیدا ہوندا، لیکن اللہ دی قسم اتے جائیے تے ہر قسم دا پھل لب دے۔ وڈا کی اللہ دے خلیل دیاں دعاواں نے، جتوں تک اتھوں دیاں رونقاں دی گل ہے، جتوں تک اتھوں دیاں بہاراں دی گل ہے، اللہ دی قسم لوگ تڑپ دے نے تے کہندے نے کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بڑا مولا، کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بڑا مولا۔ اور ویزے لے کے خلیل دے ڈیرے دے آمدے لوکی چار چفیرے دے، اور نہیں فکر توپ ہنیرے دے ساڑی جلد فلیٹ اڑا مولا، کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بڑا مولا۔ وڈیو پیپسی کھولے کس کم دے منگا ٹوٹیاں کولر سم سم دے، وڈیو پیپسی کھولے کس کم دے منگا ٹوٹیاں کولر سم سم دے، ساڑے وگ دے اتھرو تا تھم دے رج رج کے سم سم پلا مولا، کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بڑا مولا۔ تے جڑے مسجد نبوی نے نعرے نے ربا تیری رحمت نے بازو کھلارے نے، اتھاواں ملیاں نبی پیارے نے او تھاواں جلد وکھا مولا، کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بڑا مولا۔ ان الصفا والمروہ من شعائر اللہ دے پیغمبر نے دعاواں کیتیاں، آپ چلے گئے نے، ادھر معصوم بچہ تے سجیدہ خاجرہ، ادھر راشن مک گیا، حضرت اسماعیل نو پیاس لگی نا، ماں دوڑیے کدی صفا تے دوڑ کے جاندیاں نے، کدی مروہ تے دوڑ کے جاندیاں نے، اور لوگو اڈ توانو ماواں دی عزت دے جناب قدر دا پتہ نہیں، اے ویکھ لو ماں دی تڑپ دی قدر تے آسمان والا رب آسمان تے بھی کر دے۔ حضرت خاجرہ بیٹے دی محبت لے کے صفا مروہ تے دوڑیاں نے، 7 چکر لگائے نے، اللہ دی قسم رب نو ماں دی ممتا لے کے دوڑنا ایڈا چنگا لگے، اللہ تعالیٰ نے صفا مروہ دی سائی کھا جمرے دا حصہ بڑھا دیتے۔ اللہ کو اکبر اللہ فرماتے نے ان الصفا والمروہ من شعائر اللہ، اینے کر کے 7ویں چکر تے پہنچیاں نا، حضرت اسماعیل علیہ السلام نے زمین
دے کر کے ایڑیاں رگڑنیاں شروع کر دیتیاں اللہ اکبر فرشتہ آئے انہیں آ کے زمین تے پر ماریے اللہ اکبر اینڈ زمین دنوں پانی دا چشمہ جاری ہو گئے حضرت غاجرہ دوڑ کر کے آئیاں نے اینڈ کر کے پانی نکل دا ویکھیا نا اللہ ڈر گیاں کتے میرا بیٹا پانی دے اندر اللہ اکبر ڈوب نہ جائے اینڈ پانی دے گرد چشمے دے گرد کناری بنانی شروع کر دیتی نالے پانی روک دیاں جاندیاں نے تے نالے کہ دیاں جاندیاں نے زم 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 میں کہنا آسمان والا رب کہندا ہوئے گا او بی بی آج توں زم زم کے خون قیامت تک لوگ زم زم ہی کر دے رہن گے اللہ اکبر حضرت غاجرہ نے پانی روکیا اللہ دی قسم آپ بی بی اپنے بچے نو ہی پلایا اور قیامت تک زم زم دا پانی اے جلن نبی پاک فرماندے نے اگر حضرت غاجرہ اے نہ کہندیاں زم زم تے زم دے جڑا زم زم دا چشمہ ایک بہن والا چشمہ بن جاندا اللہ اکبر آج کائنات دے لوگوں اوتے میں ویکھیا صفا مروہ دے بوڑھے بھی جناب صحیح کر دے نظر آندے نے بزرگ تے نوجوان تے ماما بہناں بھی صحیح کر دیاں نظر آندیاں نے وجہ کی ایک ماں دی ممتا ہے اللہ اکبر بلکہ کئی انج لوگ بھی کہندے نظر آندے نے اللہ ساڈے دل دا بیٹی اللہ ساڈی جان دا اے مجبوری سانو بیت اللہ دکھلا دے ساڈی حسرت ہو جائے پوری ساڈے دل دا بیٹی اللہ ساڈی جان دا اے مجبوری سانو بیت اللہ دکھلا دے ساڈی حسرت ہو جائے پوری ساڈے دل دا بیٹی اللہ ساڈی جان دا اے مجبوری اللہ سونے کرم کما دے سانو اپنا گھر وکھا دے کوئی اسباب بڑھا دے نہیں جلی جاندی دوری ساڈے دل دا بیٹی اللہ ساڈی جان دا اے مجبوری میں جال بیک پکارا رب تیرا شکر گزارا شیطان نو کنکر مارا او دی توڑ دیواں مغروری ساڈے دل دا بیٹی اللہ ساڈی جان دا اے مجبوری نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اس بیت اللہ دے اندر مسجد حرام دے اندر ایک نماز پڑھ دے اللہ 1 لاکھ نماز دا ثواب عطا کر چھڑ دائے ایک نماز دا کنا ثواب بولو اللہ سانو سارے نصیب فرمائے اللہ حج عمرہ نصیب فرمائے اللہ دی قسمیں میں مکے دی گل کر لگ جاں گھنٹہ ڈیڑھ اور لگ جانا ہے میرا دل ہے کہ تھوڑا جہا مدینے دے بارے بھی حصہ پیدا ہے تھکے تے نہیں بیٹھے ماشاءاللہ تھکے بیٹھے ہو باز کریے تو جو کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے کائنات دے لوگوں مکیوں کی ہجرت کی تھی مدینے وال نبی پاک علیہ السلام دے آن کو پہلا بس 10-15 منٹاں دن میں گل سمیٹن لگیاں رحمت کائنات علیہ السلام دے آن تو پہلا مدینے نو یسرب کے آ جاندا سی یسرب دا معنی بیماریاں دا گھر جڑا بندہ یسرب دے اندروں گزر بھی جاندا تے بیمار ہو جاندا میرے پیغمبر علیہ السلام تشریف لے کر کے آئے رحمت کائنات علیہ السلام نے دعاواں کیتیاں اللہ دی قسمیں او جڑا یسرب بیماریاں دا گھر سی اللہ نے بیماریاں ختم کر دیتیاں اور نبی پاک نے دعا کیتی اللہ سنیا اللہم حبب الینا کما حبنا مکہ اللہ سنیا ساڈے دل دے اندر مدینے دی محبت ایویں پیدا کر دے جویں مکے دی محبت ساڈے دلوں دے اندر ہے بلکہ او اشد اللہ سونے مکے نالوں وی مدینے دی محبت ساڈے دلاں دے اندر زیادہ پیدا کر دے اللہ میں قربان جاواں رحمت کائنات علیہ السلام نے تے قدم مبارک لگائے اللہ تعالی نے رحمت نہ کر دیتیاں یسرب نہیں رہا مدینہ تو رسول بن گیا ادھر میرے پیغمبر نے مدینے دیاں گلیاں دے اندر قدم رکھیا نا مدینے دا ہر چھوٹا بڑا مرد عورت این
کر کے نبی پاک دی آمد دے منتظر نے کہ تو رحمت کائنات علیہ الصلوۃ والسلام تشریف لے کر کے آڑ نبی پاک ساڈے گھر دے مہمان بن جاڑ اسی نبی پاک دے میزبان بن جائیے میرے پیغمبر دی سواری اند کر کے مدینے دیاں گلیاں دے اندر چل دی جا رہی ہے جس دروازے دے اگوں بھی میرے پیغمبر دی سواری گزر دی ہے او مکان والا اگے بڑھ کے میرے پیغمبر دی سواری دی مہار پکڑ لیندے آپ فرماندے نے میری سواری دی مہار چھڑ دیو اینو جتھے اللہ دا حکم ہوئے گا اوتھے بیٹھ جائے گی اے جناب ایک مدینے دا غریب جیا گھر ماڑا جیا گھر آپس دے اندر بیٹھے گلاں کردے پے غدر تے ابو ایوب تے ایوب کہندے نے اے ایوب کہن لگی ابو ایوب سارے مدینے دے لوگ تیاریاں کر کے بیٹھے نے تے اسی بھی تیاریاں کر لئیے حضرت ابو ایوب کہندے نے ایوب تو جاننی ہے ساڈے گھر دے اندر تے ایسی کوئی چیز کوئی نہیں جدھر نبی پاک دے استقبال کیتا دے تے دوسری گل ہے اگر نبی ساریاں دا نبی ہے تے پھر ساڈے بعد نبی پاک نے کتے اور کسے جگہ تے نہیں رکنا اگر نبی امیران دا نبی ہے پھر ساڈا نمبر کوئی نہیں آنا اینڈ سواری چل دیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سواری حضرت ابو ایوب انصاری دے دروازے دے کے بیٹھ گئی اللہ اکبر انج سمجھو میرے پیغمبر حضرت ابو ایوب دے مہمان بن گئے حضرت ابو ایوب انصاری میزبان بن گئے اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی نے حضرت ابو ایوب رضی اللہ عنہ نے میرے پیغمبر دیاں میزبانیاں کیتیاں یہ تو ایک سبق بھی مل دے میرے پیغمبر نے امیراں نال بھی پیار کیتا تے غریباں نال بھی بولو ایتھے تے رشتہ دار کولے 4 پیسے آ جان غریب رشتہ داراں سلام نہیں لیندا کو 4 پیسے آ جان غریب رشتہ داراں رشتہ داری نہیں کردا لیکن پوری کائنات دا امام میرے پیغمبر نے قیام کیتا تے مدینے دے سب تو غریب گھر دے اندر قیام کیتا اللہ میں قربان جاواں توجہ کرنا میں 2-3 بات اور بیان کر کے میں بات ختم کرنا چاہنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ دے گھر دے اندر قیام کیتا او مدینے دیاں کیڑیاں عظمتاں بیان کراں اللہ دی قسم مدینے دے تے پہاڑ بھی میرے پیغمبر نے پیار کریا کردے سن آپ نبی پاک دے صحابی بیان کر نے ایک دن نبی پاک احد پہاڑ تے تشریف فرما حضرت ابو بکر عمر حضرت عثمان احد پہاڑ تے میرے پیغمبر دے نال نے اینڈ احد پہاڑ نے محبت دے اندر آ کے کھلنا شروع کر دیتا میرے پیغمبر نے احد پہاڑ تے اپنا قدم مبارک لگایا آپ فرماتے نے اس بت یا احد انما علیک نبی و صدیق و علیک شہیدان تینوں نہیں پتا تیرے تک نبی 2 شہید ایک صدیق موجود ہے احد پہاڑ نے ہلنا بند کر دیتا حضرت انس فرماندے نے جدوں نبی پاک مدینے تو باہر جا کر دے واپس جدوں آیا کر دے جدوں رحمت کائنات دیاں نظراں احد پہاڑ تے پیندیاں نا آپ احد پہاڑ نو ویکھ کر کے اپنی سواری تیز کر دیا کر دے تے آپ فرمایا کر دے احد پہاڑ ساڈے نال پیار کر دے اسی احد پہاڑ نال پیار کرنیاں کیڑا مدینہ میں قربان جاواں آئے مدینے دیاں تے سکیاں لکڑیاں نے بھی میرے پیغمبر نال پیار کیتے میرے پیغمبر ایک کھجور دے تنے دے نال ٹیکڑ لگا کر کے خطبہ ارشاد فرمایا کر دے ایک صحابی نے میرے پیغمبر واسطے منبر تیار کروا دیتا نبی پاک منبر تے چڑھ کے خطبہ ارشاد فرمان لگ گئے اللہ نے خطبہ شروع کیتے تے میرے پیغمبر دی جدائی دے اندر اللہ دی قسم حدیث پاک دے اندر آندے ایک کھجور دا تنا انج روندا پے جویں بچہ اپنی ماں دی جدائی دے اندر روندا ہے میرے پیغمبر خطبہ نبی پاک نے خطبہ روکیا منبر تو نیچے اترے اینڈ کر کے ستنے تے جا کر کے ہاتھ رکھیا یہ تے رون دیاں آوازاں بند ہو گیاں میں مدینے نال کیوں نہ پیار کراں مدینے دے تے پتھر بھی میرے پیغمبر نال پیار کردے نے مدینے دے تے درخت بھی میرے پیغمبر نال پیار کردے نے مدینے دیاں تے سکیاں لکڑیاں بھی میرے پیغمبر نال پیار کردیاں نے اور مدینے دی گل کر دیو مدینہ وہ جگہ ہے ایک دن میرے پیغمبر منبر تے تشریف فرماؤ آپ فرماتے نے بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ
اللہ اکبر فرمایا میرے منبر تو لے کے میرے حجرے تک، میرے حجرے تو لے کے میرے منبر تک ہے جتنی جگہ اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتے۔ اللہ اللہ ہائے ہائے مدینے دیاں گلاں نبی پاک فرماندے نے جیڑا میری مسجد اندر ایک نماز پڑھ دے اللہ کا خدا نماز دا ثواب عطا کر دے۔ او جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے، جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، جڑے جڑے ارمان رکھ دے نے سجا خط چوکے کو سبحان اللہ۔ اللہ جنہیں بھی خط اٹھے نے انہاں ساریاں نو مدینہ پاک دیاں خاطریاں نصیب فرما، بیت اللہ دا جمرہ نصیب فرما، جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی میں کہ مان مدینے دے، جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے۔ میں جڑا جملہ کہن والے انشاءاللہ اے جڑے ساتھی عمرے تے جا رہے نے جدوں مدینے وچ جان کے میرا جملہ ضرور یاد آئے گا۔ او میں سنیا مدینے تے جد پہلی نظر پیندی، میں تکیا مدینے تے جد پہلی نظر پیندی، دل کر دے ہو جائیے قربان مدینے دے، دل کر دے ہو جائیے قربان مدینے دے۔ ایک باری سارے مل کے پڑھو جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، جڑے دل وچ رکھ دے نے، بولو گے تے جان چھٹے گی۔ اے سپیکر میرے ہاتھ دے اندر ہے، اللہ جڑے دل وچ رکھ دے نے، ہلے بھی سارے نہیں بولے، جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی میں کہ مان مدینے دے۔ اور دعا کر لگا بڑی محبت نال، مولا تیرا کی جاندہ ہر سال جے کر دے وے، اللہ تیرا کی جاندہ ہر سال جے کر دے وے، مولا تیرا کی جاندہ ہر سال جے کر دے وے، اے سارے لوکاں لئی سامان مدینے دے، جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے۔ جنی تیج سمجھا جاواں اور راتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی، راتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی، جینے مرو جینا گئے کیا بات ہے جینے کی، راتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی، عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے، عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے، اس وقت بھی گلیوں میں خوشبو کا پسینے کی، اس وقت بھی گلیوں میں خوشبو کا پسینے کی۔ لو میں آخری حدیث بیان کرام تے گل مکاما، میرے تواڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ مدینہ پاک دے اندر فوت ہو گیا میں قیامت والے دن اودیاں سفارشاں ضرور کرانگا جنوں مدینہ پاک دے اندر موت آ گئی مدینہ پاک دے اندر دفن ہو گیا اودیاں نبی پاک سفارشاں کرنگے ابو بکر بھی مدینہ پاک دے اندر دفن عمر بھی مدینہ پاک دے اندر دفن میرے پیغمبر دیاں کئی بیویاں مدینہ پاک دے اندر دفن میرے پیغمبر دیاں بیٹیاں مدینہ پاک دے اندر دفن نبی پاک علیہ السلام دے کچھ نواسیاں مدینہ پاک دے اندر دفن صحابہ مدینہ پاک دے اندر دفن اللہ دی قسم کئی امام نیک لوگ مدینہ پاک دے اندر دفن اور میں نے دیوبندی عالم دین سید عبد المجید ندیم رحمت اللہ علیہ انہاں دی گل یاد آئی ایک دن میں فجر دی نماز پڑھ کے بیٹھا ہوا علامہ احسان لائی ظہیر شہید رحمت اللہ علیہ میں نے کہنے لگے سید صاحب چلو چلیے قبرستان چلیے بقیع دے قبرستان چل دیاں اللہ اکبر اللہ حضرت علامہ احسان لائی ظہیر شہید رحمت اللہ علیہ حضرت عثمان دے قدموں دے ول جا کر کے کھڑے ہو گئے ہاتھ چک لے تے رو رو کر کے دعاواں کیتیاں اللہ دی قسم گل او ہوئی آندی ہے دل وچ ارمان ہوئے تے اللہ ارمان پورے کر دیندے حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نے حضرت عثمان دے قدماں دے ول کھڑے ہو کے دعا کیتی مالکا جے حضرت عثمان دے قدماں دے اندر جگہ دے دے تے تیرے کے کیڑیاں مشکلاں نے پھر لاہوریو تسی ویکھیا دھماکہ قلعہ لچھمن سنگھ دے اندر ہویا اللہ دی قسم جنازہ مسجد نبوی دے اندر ہویا علامہ احسان الہی صغیر شہید نو جگہ ملی تے حضرت عثمان دے قدماں دے اندر ملی ملت علامہ احسان الہی صاحب علامہ حبیب الرحمن یزدانی شہداء اسلام مولانا محمد احمد حسن ساجد صاحب مقدر تیرے علامہ احسان بڑیا جنت البقیع دا مہمان سے غابہ نل سنگ رل گئے مقدر تیرے علامہ احسان بڑیا جنت البقیع دا مہمان سے غابہ نل سنگ رل گئے اکھ وچی اکھ پاکی کردہ سی گل سن لو اے حکمرانو فیصلہ اٹل نظام چل سی حدیث و قرآن غیر ملکاں تے پاکستان صحابہ نل سنگ رل گئے اللہ اللہ جنت البقیع ستا جنت البقیع دا مہمان کموں کی ستا کموں کی دا جوان اور ظالمہ کیتا او گلشن ویران ظالمہ کیتا گلشن ویران ساجد ٹر گئے عظیم انسان سے خوابہ نل سنگ رل گئے مقدر تیرے علامہ احسان بڑیا جنت البقیع دا مہمان سے خوابہ نل سنگ رل گئے اور نہیں دعا کرنا چاہنا تے گل مکانا چاہنا لے چل کدی خدایا لے چل کدی خدایا سرکار دے بوہے تے لے چل کدی خدایا سرکار دے بوہے تے لے چل کدی خدا آقا تروتا ویکھا کرتا روان نظارہ واپس بلان لوکی آوانا پھر دوبارہ مینو موت آوے خدایا مینو موت آوے خدایا سرکار دے بوہے تے لے چل کدی خدایا اللہ
اللہ تعالیٰ مکے دی بھی حاضری نصیب فرمائے، مدینے دی بھی حاضری نصیب فرمائے، اللہ بار بار لے جائے، ہر بار لے جائے، اللہ کتاب و سنت دے مطابق عمل کرم دی توفیق عطا فرمائے۔ جتنے بھی بھائی عرفان صاحب دے فیملی دے ممبران عمرے تے جا رہے ہیں، سارے واسطے دعا کرو اللہ تعالیٰ خیر و عافیت نہ لے دے، اور بھائی عرفان واسطے خوشی دعا کرو اللہ تعالیٰ انہوں نیک سالے نورینہ اولاد عطا فرمائے، اور اس مجمع دے اندر جتنے بھی بے اولاد بیٹھے نے اللہ اپنی رحمت دے نیک سالے نورینہ اولاد عطا فرمائے۔ بیمارہ واسطے دعا کرو اللہ تعالیٰ بیماروں نے شفا عطا فرمائے، فوج شدگان دی اللہ تعالیٰ مغفرت فرمائے۔ اعلان شوگر اور بواسیر دی دوائی آسن سی ڈی سینٹر والے حاجی عبدالرزاق صاحب انہاں کول مل جائے گی۔ اسی طرح ساڑی جماعت دے بڑے معروف عالم دین پروفیسر عتیق اللہ عمر صاحب وہ بیمار نے، انہاں واسطے خصوصی دعا کرو اللہ تعالیٰ نے شفا کاملہ عاجلہ نصیب فرمائے۔ اور پرسوں جماعت دے بہت بڑے شیخ الحدیث علامہ عبداللہ امجد چھتوی رحمت اللہ علیہ انہاں دی اہلیہ محترمہ اللہ نو پیاریاں ہو گیاں، انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے، جنت الفردوس اندر اللہ مقام عطا فرمائے۔ ساڑھے کے بھائی فیصل آباد تو ملک عبدالغفار صاحب انہاں دے والد محترم بیمار نے، انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ 9 مارچ بروز سوموار عشاء دی نماز تو بعد جامع مسجد رحمان اہل حدیث کچا کماہا روڈ نیازی چوک تھے عظیم و شان سیرت و نبی کانفرنس ہو رہی ہے، جس دے اندر للکار شہید خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب، حضرت مولانا ہارون یاسر صاحب، مولانا حمدہ یاسین یزدانی صاحب، مولانا محمد اویس عاجز صاحب اور دیگر علماء کرام خطابات فرمان گے۔ مسجد اہل حدیث توپسری دے اندر 1 مارچ بروز اتوار یوسف پسوری صاحب دا نماز مغرب تو بعد 1 مارچ نو انشاءاللہ توپسری دے اندر شیر اسلام حافظ محمد یوسف پسروری صاحب انشاءاللہ درس قرآن ارشاد فرمان گے، احباب پہنچ کے اپنے قلوب و ذہان و قرآن و سنت دی روشنی منور فرمانا۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم وسلم علیہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا اللہ پاک ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما۔ بھائی آسن حاجی عبدالرزاق صاحب آسن سی ڈی والے تشریف لے کے آئے، دعا کرو اللہ تعالیٰ انہوں نے صاحبزادے نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ بی ایس اسلامک سینٹر والے کنگن پور تو تشریف لے کے آئے، اللہ انہاں دانا قبول و منظور فرمائے۔ یا اللہ ساڑھے سارے آندے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما، یا اللہ پاک ساڑھے بیماران و شفا عطا فرما، یا اللہ ساڑھے فوج شدگان دی مغفرت فرما۔ یا اللہ میرے والدین سمیت جنہ دے والدین اس دنیا تو چلے گئے، کروٹ کروٹ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما۔ میرے اللہ اس مجمع دے اندروں کسی دا کوئی بھی عزیز اس دنیا تو چلا گیا، سب دی مغفرت فرما، سب دیاں قبرانو جنت دے باغ بنا۔ اے شاہ سانو ساریانو بار بار اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما، مدینہ پاک دیاں زیارتاں نصیب فرما۔ یا اللہ مسجد نبی دیاں نمازاں نصیب فرما، یا اللہ مسجد حرام دیاں نمازاں نصیب فرما۔ میرے اللہ جو تیرے بندے تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے، جو نیک جائز خواہشات لے کے بیٹھے نے، سب دیاں پوریاں فرما، سب دیاں نیک تمناواں پوریاں فرما، سب دیاں نیک آرزواں پوریاں فرما۔ میرے اللہ جویں اج اس مقام تے کٹھیاں، کل قیامت والے دن نبی پاک دی قیادت دے اندر کٹھیاں جنت دا داخلہ نصیب فرما، سونے نبی دے ہتھوں حوض کوثر نصیب فرما۔ یا اللہ مدینہ پاک دی موت نصیب فرما، یا اللہ مدینہ پاک دی موت نصیب فرما، یا اللہ مدینہ پاک دی موت نصیب فرما۔ اے شاہا نیکی والی موت عطا فرما، یا اللہ خاتمہ بالخیر فرما، یا اللہ خاتمہ بالخیر فرما۔ اے شاہا جنہ بھائیاں آج دے پروگرام نو ترتیب دیتا، ناصر برادران اور معاونین احباب جماعت، اللہ سب تے اپنی رحمتاں برکتاں نزول فرما۔ بابا جی نیاز صاحب یا اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرما، یا اللہ انہاں دا سفر مبارک فرما، یا اللہ انہاں دا سفر مبارک فرما۔ ساڑھے بھائی منیر احمد صاحب فیصل آباد تو تشریف لے کے آئے،
یا اللہ انہاں دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ کا علاقہ بھر تو علماء کرام معززین تشریف لے کے آئے سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اے میرے اللہ ملک پاکستان دی حفاظت فرما یا اللہ میرے ملک نو امن دا گہوارہ بنا یا اللہ پاکستان دیاں سرحداں دیاں حفاظتاں فرما یا اللہ فواج پاکستان دی حفاظت فرما یا اللہ پاک کشمیر دے مظلوم مسلمانہ دی مدد فرما یا اللہ کشمیریاں نو آزادی عطا فرما ظالم ہندو درندیاں نو تباہ و برباد فرما میرے اللہ ظالم ہندو درندیاں نو تباہ و برباد فرما دنیا دے کسے بھی خطے دے اندر مسلمانہ تے ظلم ہو رہے یا اللہ ظالماں نو تباہ و برباد فرما مظلومہ دی مدد فرما یا اللہ میرے سمجھمے دے اندر کو بے روزگار بیٹھا تے اچھا روزگار عطا فرما یا اللہ کو مقروض بیٹھا تے قرضہ اتار دے یا اللہ کو بے مکان بیٹھا تے اپنا مکان عطا فرما یا اللہ کو بیمار بیٹھا تے شفاء کاملہ عاجلہ نصیب فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.